مصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم، ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه، واتقوا الله إن الله تواب رحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم، إن الله عليم خبير. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معاشرتی اصلاح واسطے خدا بندے
بڑے احسن خوبصورت بہترین ضابطے اصول قانون وضع فرمائے۔ ان قوانین وچوں ایک قانون ای بیان کیتا گیا کہ ولا یغتب بعضکم بعضا، تہاڈا بعض دا ایک دوسرے دی غیبت نہ کرو۔ ایک چیز غیبت، ایک ہے نمیمہ۔ ساڈی بولی چ اس نو آدن چغل خوری، اور ایک چیز ہے بہتان۔ غیبت، چغل خوری اور بہتان۔ غیبت اس نو آدن کسے وچ کوئی کمزوری ہووے، عیب ہووے، کوئی نقص ہووے، یا ایہو جئی چیز کہ جس دا تذکرہ اس بندے نو اچھا نہ لگدا ہووے۔ اس دی عدم موجودگی چ کنڈی پچھے انہاں چیزاں دا تذکرہ کرنا جنہاں چیزاں نو جس دے بارے چ اسی تذکرہ کریندے ہاں او ناپسند کریندا ہوئے، اس نو آدم غیبت۔ اور اگر او چیز جس دا اسی تذکرہ کریندے ہاں او اس بندے وچ پائی نہیں ویندی، اسی آدھے ہاں او اے جا، اس نو آدھے نے بہتان۔ اور چغل خوری نام اس چیز دا۔ میں ایک گل سنی، او دو بندیاں نال، دو قبیلیاں نال، دو جماعتاں نال، دو افراد نال تعلق رکھیں دی، اس دی گل سنی، ای سن کے میں ونج کے دویاں دسی، اس دی گل سنی تے ونج کے اساں دسی، اور اس وچ غرض کے وے ادے بھی فساد پامنا تے ادے بھی فساد پامنا، اس نو آدن چغل خوری۔ اسلام دے اندر، قرآن دی بولی دے اندر غیبت بھی حرام، بہتان لاونا بھی حرام، تے چغل خوری کرنی بھی حرام۔ اور اتنی شدت ہے اس چیز دے اندر
اتنی شدت ہے کہ ایک دن حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے ساڈی ایک اماں زوجہ محترمہ رسول صلی اللہ علیہ وسلم انہاں دا قد چھوٹا ہی، اما جی نے کوئی گل یہو جہی کیتی، انہاں دے چھوٹے قد دی وجہ تو کر کے آپ صلی اللہ علیہ وسلم نو پیادیاں توہن او فلانی نکے قد والی پسند ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ جڑی گل تد کیتی نا، ای گل اتنی زہریلی تے کوڑی ہے، اگر اس نو دریا وچ سٹا بنجے تا دریا دا پانی کوڑا تھی۔ ایک صحابی آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ، آ کے عرض کریندا فلاں جڑی عورت ہے نا جی، وہ بڑے روزے رکھیں دی، بڑے صدقے کریں دی، فرائض دی بڑی پابند ہے، بڑیاں نیکیاں کریں دی، پر اس دی ایک عادت ہے کہ او اپنے پڑوسیاں دی، دوئیاں دی، تریاں دی ہر ویلے غیبت کریں دی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ جہنم میں چلے سی۔ بعض فرمیندن الغیبت اشد من الزنا، زنا کتنا بڑا جرم ہے۔ اللہ نے فرمایا لا تقربوا الزنا انہ کان فاحشہ وساء سبیلا۔ لا تقربوا الزنا، لا تفعلوا الزنا نہیں آکھا بس زنا نہ کرو، فرمایا زنا دے قریب بھی نہ بنجو۔ اتنی شدت ہے اس کے اندر کہ اللہ تبارک و تعالی نے فرمایا لا تقربوا الزنا، زنا دے قریب نہ منجو۔ او جیڑیاں چیزاں زنا دے قریب کریندیاں انہاں دے نیڑے بھی نہ منجو۔ انہو کان فاحشہ، فرمایا یہ بہت بڑی بے حیائی ہے، وساء سبیلا تے بہت برا رستہ ہے۔ لیکن فرمایا الغیبت اشد من الزنا، گناہ تا او بھی ہے پر غیبت اس تو ود کے۔ احادیث وچ ایک واقعہ آندا، ایک بندہ بڑا نیک ہے، فرائض دا پابند ہے، نوافل دا پابند ہے، صدقات دا پابند ہے، زکوٰۃ دا پابند ہے، فطر دا پابند ہے، قربانی دا پابند ہے، اے جتنیاں نیکیاں ساریاں کریندا۔ اس دا جڑا پڑوسی ہے نا، او پڑوسی ایک گل توجہ نال سننی ہے، فرض نماز بڑی پابندی نال پڑھدا، نوافل نہیں پڑھدا، اس دے سامنے نہیں پڑھدا، ہو سکتا پڑھدا ہوئے، کدیں کدیں او ایسے گناہ بھی کریندا، اے جڑا نیک پڑوسی ہے نا، یہ اس نو آدھا ہی کم نہ کیتا کر،
ہنج نہ کیتا کر، فرض پڑھدا نفل نہ پڑھدا، فلاں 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 فلاں، ایک دھیاڑے اس گناہ وچ ملبس نپ کیتا، چنگا جا اس ڈانٹیا، اس کیوں کیتا یہ؟ او اگو ساکھا گل سنو مینڈی، تو کو میرا رب ہے، مان اپنا کام کر، میں جانی میرا رب جانے۔ اس جی گل کیتی نا تو او اگلا او جڑا نیک آئی وہ آدھا اللہ دی قسم ہے تو جنت چ کونا ویسے، یہ گل کیتی اس دعا تے موت آئی، دعا دی ارواح اللہ دے سامنے پیش ہوئی، پروردگار عالم نے فرمایا اور تو ایسا انج کیوں آکھائی کہ تو کدے جنت داخل نہ ہو سے، تو کوئی اس کا مالک و مختار ہے؟ پروردگار عالم نے فیصلہ کیتا، اس گناہگار نو فرشتے نو آکھیا بنجو تے ادخل الجنہ، اس نو جنت وچ داخل کر دو، تے اس نو آکھا ادخلہ فی النار۔ کیوں؟ اے اپنے آپ نو نیک سمجھیندا ہائی تے اس دی غیبت کریندا ہائی ہر مجلس وچ، اے نفل نہ پڑھدا، اے فلان نہ کریندا، فلان نہ کریندا، کہ ایک مقصد آئی معاشرت اس دی توہین ہوئے، اس نو میں معاشرت ذلیل کر دے ماں، تے اللہ کیا ولا یغتب بعضکم بعضا، اوے ایک دوسرے دی غیبت نہ کیتی کرو، اس نال دوسرے دی تذلیل ہوندی ہے۔ فرمایا اتنا بڑا جرم ہے، اتنا بڑا جرم ہے، پروردگار عالم اپنے قرآن وچ پہ فرمیندے نے، میں تے تسی بھی اپنے گریبان وچ منہ پا کے نہ، کیا ساڈیاں مجلساں پھبدیاں نے بغیر غیبت تو؟ کوئی مجلس، کوئی محفل، کوئی اٹھک بیٹھک بغیر غیبت تو پھبدی نہیں۔ جب تک اسی کینڈیاں پچھڑا نہ کپ رواں، ساڈی روٹی نہیں ہضم ہوندی، سن سکون نہیں آندا، ایک دوسرے دی تذلیل نہ کر لویے، توہین نہ کر لویے، تنقیس نہ کر لویے، جب تک اس تے نشتر نہ چلا کے نہ ساڈی تسکین نہیں ہوندی، مجلس دی مجلس پھبدی نہیں ہے، جڑدی نہیں ہے محفل۔ رب ذوالجلال فرمائندے اے ایڈا شدید ترین گناہ وا، فرمایا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ، ایحب احدکم، کیا تو سڈے وچوں کوئی ایک ای گل پسند کریندا، ان یأکل لحم اخیہ میتا، کہ وہ اپنے مردہ بھائی دا گوشت نوچ نوچ کے کھاوے۔ اے مردہ آکھا گیا ہے، کیوں؟ اس واسطے آکھا گیا کہ اگر تساں ایک بندہ فوت ہو گیا ہے، اگر اس دی غیبت کرو تب فوت شدہ بندہ تواڈی غیبت سندا نہیں، سندا تواڈی غیبت نو، اس نو پتہ ہی کوئی نہیں مینڈی کہ غیبت کیتی ہے کہ نہیں۔ اس واسطے آکھا گیا ان یأکل لحم اخیہ میتا، اے مردے نال کیوں تشبیہ دتی گئی ہے؟ اس واسطے کہ جنجے وقت تساں جس دی غیبت کریندے ہو سندا تا او بھی کوئی نہیں پیا ہوندا، مجلس وچ او بھی کوئی نہیں ہوندا، تے وقت فرمایا ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ، او بندیو جنجے اپنے موئے ہوئے بھائی دا نوچ نوچ کے
گوشت کھامنا فکرے تم ہو تسی ناپسند کریں دے ہو تہن اچھا نہیں لگدا تا فرمایا انجے غیبت بھی تہاڈے نزدیک انجیان ہومنی چاہی دیئے اے بھی ناپسند ہومنی چاہی دیئے جنجے او تساں کھامنا گوارا نو کریں دے توت غیبت کرنا بھی گوارا نہ کیتا کرو ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا زندیاں دے بارے چ بھی فرمایا اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے مردیاں دے بارے چ بھی فرمایا انہاں دی غیبت بھی نہ کرو جیڑا دنیا تو رخصت ہو گیا ہے اس دا معاملہ کس دے سپرد ہو گیا اسی گئے کھلوتے ہیں جنازہ پڑھن اس دا اتھے تا دعا پہ منگدیاں اللہم اغفر لحینا و میتنا ادو مغفرت دی دعا پہ کریں دے ہوندیاں وال جس ویلے پڑھ گھندیاں یا پڑھن تو پہلے بھی یار ایتہے جائی حالانکہ بعض علماء نے لکھے ہے مردیاں دی غیبت بھی نہ کیتی کرو کیوں اے مردے تا تہاڈے محسن ہوندن کنجے محسنن ساڈے اے اس طرح محسن نے اساں بن جاؤنتے اس تو روح نکلی پئی ہے او میت ہو کے ساڈے سامنے پیا ہے او تا ساڈے واسطے عبرت دا نشان بنا پیا ہے سن دسیندا پیا ہے اج میں بیندا پیا کل تساں بھی اسے جگہ تے آمنا نے ہنجیان خیال چا کرو اج میں چار پائی تے بے حصو حرکت پیا ہویا کل تساں اسے چار پائی تے بے حصو حرکت ہونا ہاں اسے واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگے میں تساں رکیندا ہوں قبرستان نہ گئے کرو قبراں دی زیارت نہ کیتی کرو ہن میں آتا قبراں دی زیارت کیتی کرو فزوروہا گئے کرو کدے کدے قبرستان بھی گئے کرو اس واسطے گئے کرو اتھے بیسو تا تہن اپنی موت یاد آسی ہاں او تا تواڈے دل دے اندر دنیا دی بے رغبتی پیدا کرے سن اساں 24 گھنٹے دنیا دے معاملات وچ پھسے پے ہوندیاں دنیا دیاں فکراں کھادی رہندیاں ہوندیاں فرمایا گئے کرو انہاں قبراں نوں من کے ویکھیا کرو کدے تصور کیتا کرو ایتھے او پیا جس دے سر تے بڑیاں وڈیاں پگاں ہوندیاں او شملے ہوندے بڑے مائے لگے ہوندے کدے شملہ بھی جھگا نہیں تھیا ہوندا بڑا سردار آئی بڑا ملک آئی بڑا جراتا چودھری آیا بڑے مربیاں دا مالک آئی بڑیاں زمیناں دا مالک آئی بڑیاں جائیداداں اس دیاں بڑیاں کوٹھیاں تے نوکر تے چاکر تے عیش تے نشاط دی زندگی آئی بڑے عہدے اس دے ہوندے پر اج شہر خاموشاں دے اندر بالکل خاموشی دا گھٹ بھری پہنے ایڈا بڑا قبرستان کدیوں آواز کوئی نہیں پیانی اس شہر خاموشاں نوں من کے ویکھیا کرو اس نال تواڈے دلاں چوں دنیا دیاں رغبتاں دنیا دیاں سیتاں مک ویسن وال دوسری گل ای تے کہ تون موت یاد آوے سی لہذا انہاں دیاں غیبتاں نہ کیتیاں کرو او ایک تا سن دے کوئی نہیں دورے تواڈے محسن نے کہ تہان بھی موت پہ یاد کرواندے نے فرمایا لا تسب الاموات انہاں مردیاں دی غیبت بھی نہ کیتی کرو مسلمانوں کیوں انہاں دا معاملہ اللہ دے سپرد ہو گیا ہے اس جو کچھ بھی کیتا ہے ہن اللہ دے کول پہنچ گیا ہے جے چنگا ہے تول جنت وچ ٹر گیا ہے جے دوے تے اپنی سزا بھگتن چلا گیا تو ہن کے ملیا اس دی غیبت کر کے فرمایا اے اتنا شدید ترین گناہ ہے ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا حضرت ماعز اسلمی رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر دا صحابی ہے زنا ہو گیا
آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ میرے کولو گناہ تھی گیا. ان آئے موڑیا وت وت موڑیا ول سزا دا فیصلہ ہویا. شادی شدہ ہوئے تو اس دی سزا. ایک دو بندے بولے ہو باقی کدے پنڈی نہ دیو. شادی شدہ بندہ ہوئے مرد ہوئے یا عورت اگر او زنا دے مرتکب ہوندن تا شریعت کیڑی سزا لائیے سنو کے کرو رجم کرو کے کرو رجم کرو. ٹوا چا کھٹو گڑا چا کھٹو اس نو وچ رکھو ہتھے تک اس نو وچ دبا دیو وت پتھر مار مار کے اس نو مار سٹو. تے غیر شادی شدہ ہوئے تا وت اس نو 80 نہیں جی فجلدو 100. قرآن آدھا قرآن الزانیت والزانی الزانیت والزانی فجلدو کل واحد منہما 100 جلدہ. کتنے کوڑے مارنے 100 مارنے. ہاں اللہ پاک دی حکمت ایک کم کروایا گیا اس کروایا تاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ہتھوں رجم دی حد بھی پوری تھی ونجے. او کدے میرا اللہ ان کرویندا ہوندا اے جی میں حدیث وچ آیا نا نبی اکرم صلی اللہ علیہ وسلم غزبے تو مڑے آندے رات چر تھی گیا تھک گئے نے صحابہ بھی تھکے پین تے اللہ دے نبی بھی آکھو آکھو تھک گئے نے. معلوم ہویا جڑا تھک ونجے وہ معبود نہیں ہوندا وہ عالم الغیب نہیں ہوندا. ہاں جی تھک گئے نے تے جڑا نہیں تھکدا وہ صرف کون ہے اللہ فرمائیں اولم یروا ان اللہ الذی خلق السماوات والارض ولم یعی بخلقہن. اور ویکھنے نہ او بندے او تسی جس آسمان تے زمین بنائیے اللہ دن ولم یعی بخلقہن انہاں دی تخلیق نے من تھکایا کوئی نہیں میں تھکیا کوئی نہ. جڑا تھک ونجے او معبود تے مشکل کشا نہیں ہوندا. اللہ دے پیغمبر بھی تھک گئے صلی اللہ علیہ وسلم صحابہ بھی تھک گئے نے. اکھے چلو جی سیں پونیا ان جی اجرا کا احرام کرو تھوڑی جی تھکاوٹ دور ہووے سی. مشہور حدیث لیلۃ التاریس علی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا چلو سونیا ایک بندے دی ڈیوٹی چلیں دیاں او بندہ بد سن بڑے والے جگہ دے سی. معلوم ہویا سوامن والا بھی اللہ تے جگامن والا بھی اللہ. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا کیڑا بھائی بندہ راتی ڈیوٹی کرے سی کہ وہ بڑے والے سن جگہ دے سی نماز واسطے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ دے پیغمبر ای خدمت میں کرے ساں. ٹھیک ہے بھائی بلال. سارے صحابہ سہیں گئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بھی سہیں گئے حضرت صدیق اکبر بھی سہیں گئے حضرت عمر بھی سہیں گئے حضرت عثمان و علی بھی سہیں گئے. بلال جاگدا پہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں آکھیا چلو سامنے جے جاگنا جے توت گپا نسیتا نفل شروع کر دیواں. ساڈے کول چل یار ویلا ٹائم ہے تھوڑی گپ شپ لا کے نا چلو جی نہیں ویلا ٹائم ہے اللہ دی عبادت وچ لگ بیندیاں کریندیاں تھکیا ہے بتا دا چلو اس پاسے چا منہ کر کے اپنے اٹھ دے پلانا آکھنے ہو
اٹھ دے پلانے دے نال ٹیک چلائیے تے مشرق والے پاسے منہ چا کیتا ہے جنہیں صبح صادق طلوع ہو سی روشنی آوے سی تکے نہ جے پیاؤ سا میں اللہ دے پیغمبر نو تے صحابہ نو جگا دے سا اللہ دی شان ہے میرے مسلمان بھائیو حضرت بلال رضی اللہ تعالیٰ نو ٹیک لائیے او بھی سین گئے تے بلال بھی سین گیا ستیاں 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 اتنا ستا ہے صحابہ بھی ستے پے حضرت بلال جگاون والا بھی سین گیا تے اتنے وچ حتی طلعت الشمس ہاں جی حدیث وچ آیا یہاں تک کہ سورج نکل آیا دیوں چڑھایا سب تو پہلے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آنکھ کھلی تکا تا سورج نکلا کھلوتا سارے نو جگہ ٹرو بائی ٹرو اگائیں ٹرو نکلو اس وادی وچوں جتھے ساڈی نماز رہ گئی اگا ٹرے تے ونج کے نماز پڑھیے آپ نے پوچھا او بلال رضی اللہ تو کھائی تو جا کے میں جگہ سان حضرت بلال آکھا رضی اللہ تعالی میں انہوں نے الفاظ اپنی زبان کنورٹ پہ کرنا مطلب فتوہ لا سٹو حضرت بلال رضی اللہ تعالی انو فرما اللہ دے نبی کاوڑ پہ کریں دیو اے میرے بس دا کم نہیں جس تو سان سوایا اس میں بھی سوا سکتا اخذ بنفس کا سبحان اللہ حدیث کے الفاظ اللہ دے پیغمبر میرے بس دکے اللہ کروایا اللہ نے کروایا تانجے کل میرے پیغمبر دی امت نال اہو جیا کوئی مسئلہ پیش آ بندے تو انہاں دے سامنے پیغمبر دی زندگی دا نمونہ موجود ہوئے کروایا میرے اللہ نے اتھے بھی نیان ہویا بہرحال انہوں سزا لگی ان پر سزا ہو گئی ہے وہ ویندے پین کچھ بندے تو آدھن بیکھو جی ہن دو بندے گلہ کریں دے ویندے نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی ویندے پین گل غیبت دی پہ کریں دان او دو بندے آدھن یار چنگا بھلا اللہ اس دے گناہ تے پردہ پایا ہے تے کیڑی لوڑی آ کے دسان دی میرے کولو زنا لکم ہو گیا ہے خواہ مخواہ اپنا گناہ ظاہر جکیتا سے ہاں او لفظ میں نہ آکھ سکدا میری زبان سکت نہیں رکھ دی صحابی دے بارے وچ جڑے لفظ انہاں آکھے ہاں جی بت اج ویکھو کیڑی حالت بن گئی سے پتھر مار مار کے رجم کر کے اس نو مار دتا گیا ہے بس ایک گلاں انہاں کیتیاں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سن گدیاں آپ چپ کر کے ٹر دے رہے اگاں جے گئے آپ صلی اللہ علیہ وسلم نے رائے تے ویکھا ایک گدھا مویا پیا تے سجا پیا ہے بالکل آکڑا پیا ہے آپ صلی اللہ علیہ وسلم کھلو رہے فرمایا فلاں فلاں کتھے نے او جنہ گلاں کیتیاں حضرت معاذ دے بارے چ فرمایا دوویں اڑے آؤ او دوویں آئے فرمایا ترکھی کرو اے جڑا گدھا مویا پیا اس نو کھا گو یا رسول اللہ کنجے کھاویے بدبو آندی پئی ہے بھلا اے بھی کو کھاون دی شے وے فرمایا او جڑیاں گلاں کریں دے آندے ہو گل سمجھے ہو پھر آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے تو ہاں نہیں ہو پتہ میرے یارو اس مائز اہو جئی توبہ کیتی ہے اہو جئی توبہ کیتی ہے کہ اگر اس دی توبہ نو پورے مدینے تے تقسیم کی بنجا تو سارے دی بخشش ہو بن جا تو آپ ابو داؤد دے الفاظ ابو داؤد شریف وچ روایت ہے آپ نے فرمایا تو انہاں دے بارے چ اے گل پہ کرے دیو تسی تے مائز تے جنت دی نہراں وچ غوطے پہ لینا رضی اللہ تعالی ولا یغتب بعضکم بعضا ایک دوسرے دی غیبت نہ کیتی کرو ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ جن جے اس نو ناپسند کریں دیو ان جے غیبت نو بھی ناپسند کرو اس نو بھی پسند نہ کرو فرمایا واتقوا اللہ بار بار قرآن آدھا واتقوا اللہ واتقوا اللہ واتقوا اللہ
اے لوگو اس معاملے وچ اللہ کولو ڈرو، اللہ کولو ڈرو۔ تساں غیبت کریں دیو اس دی تذلیل ہو سی، او معاشرے دے اندر ذلیل تے رسوا ہووے سی۔ اللہ پاک فرما دین سن گنو بندیو، سن گنو، جیڑا بندہ کسی مومن نو ذلیل کرن واسطے معاشرے دے اندر اس دیاں غیبتاں کریندا ہے، اللہ اس نو نقد سزا دیندا ہوندا نے۔ اس بندے نو اللہ دنیا وچ ایہو جہا ذلیل کریندا کہ گھر وچ بٹھا کے اللہ ذلیل کر کے رکھ دے سی۔ واتقوا اللہ، ڈرو اللہ دی ذات کولو، ان اللہ تواب الرحیم، بے شک اللہ تبارک و تعالی تواب مبالغے دا سیغہ آندا گیا۔ قرآن نے آکھیا اللہ بہو مہربان، سبحان اللہ۔ ہو گیا بندے کولو کم تا بندہ ہاں جی اس دے کولو معذرت چا کرے، ہاں جی اگر اے گیا بات اس دا علاج کی دے فرمایا استغفر اللہ، کہ کرے بندے بندہ اللہ کولو معافیاں منگے، معافیاں منگے، معافیاں منگے، تے معافیاں منگے تا فرمایا اللہ تواب او بڑیاں توبہ قبول کرانا لے۔ ہاں بندے آباد غم نہ پیا کرے، او رحیم بھی ہے، او رحمتہ بھی وسا دیندا ہے۔ تا فرمایا معاشرے نو اگر تساں سدھارنا چاہندے ہو، معاشرے دی اصلاح کرنا چاہندے ہو، معاشرے چو بگاڑ ختم کرنا چاہتے ہو، تبت کینڈیاں غیبتاں نہ کیتیاں کرو، کینڈے عیب نہ ذکر کیتے کرو، کینڈیاں کمزوریاں کینڈے سامنے ذکر نہ کیتیاں کرو، بلکہ مومن دا کم تکی ہوندا ہے اگر اس نو کسی مومن دے عیب دا پتہ ہوئے تا اللہ دے پیغمبر فرمایا اس دا کم مومن دے عیباں نو ظاہر کرنا نہیں ہوندا، عیباں تے پردہ پامنا ہوندا۔ فرمایا من ستر مسلم، جیڑا کہ مسلمان دے ایو جا کوئی کم میں عیب کمزوری ہے اس تے پردہ پیندا ہے، اللہ دن قیامت دے اس دیاں گناہاں تے پردہ پا دے سی۔ سترہ اللہ یوم القیامہ، اللہ دن قیامت دے اس دیاں گناہاں تے پردہ پا دے سی۔ تسی تے میں اپنے گریبان وچ منہ پا گنا اساں کیڈے کی گناہ کیتی بیٹھے ہاں تے اللہ اج تک پردے پائی بیٹھا ہے، سن عزت دیاں زندگیاں دتی بیٹھا ہے، عزت دیاں روزیاں پیا دیندا ہے۔ ہاں ذرا خیال کرو اگر میں تصور کراں میرے گناہاں دا اظہار دنیا دے سامنے ہو ونجے، اللہ دی سمے سوائے ذلت تو کوئی شے کوئی نہیں، تو میرے بھائیو او ستار العیوب اس دی صفت ہے نا اللہ دی کہ اللہ عیباں تے کہ کہنا پردے پائی رکھیندا۔ تا فرمایا تو مسلمان بھائی دیاں عیباں تے پردے پائے کر، عیباں نو ظاہر نہ کیتا کر، اسی تا دیاں بنن دے سو ذلیل کرنا اس نو ای بڑا بڑا بندا، ہی فلاں بندا تے فلاں بندا۔ فرمایا نا نا انج نہیں کرنا، نہ غیبت کرنی ہے، نہ چغلی کھامنی ہے، تے نہ ایک دوسرے تے بہتان لاونا ہے، بہوں بڑ بہتان ہے جن دے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ قافلے تو پیچھے رہ گئیاں، حضرت صفوان ابن معطل سلمی رضی اللہ تعالیٰ عنہ پیچھے راندے ہیں قافلے تو، آپ نے فرمایا گری پڑی ہوئی شیطوں چاہ کے لگا میں، او آئے اللہ دی شان میری اماں قضائے حاجت واسطے گئیاں، ہار گم تھی گیا، ڈھوگن لگ پئیاں، ہودج اٹھا منا لے، قضابے اٹھا منا لیا، چاہ کے چا رکھا پتہ ہی کوئی نہ لگا، اماں بچ اے وے کے کوئی نہیں۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہی پتہ کوئی نہیں لگا، عائشہ ہو جے اسے ہودج تے قضابے وچ اے وے کے کوئی نہیں۔ کدے گئے او لوگ جڑے آدھے کہ گھروں ٹرو تا پیراں پتہ لگ ویندا، ای فلانے کمے واسطے آندا پیا، ہاں میں کھاڈے جا کے گھنٹہ کھڑکن لگ پوندا انہاں پتہ لگ ویندا، میاں شیخ طور اور پتہ لگ ویندا، جے ادے نہ مجھے تے بی بی رابواں تے پتہ لگ
لگ پہندا نا مسلمان کہ جے عقیدے لوگاں وضع کر لے گھر گھدے عقیدے لوگاں زوجہ محترمہ اٹھاون والے میرے نبی دے صحابی نے خود آپ بھی اتھے موجود نے نہ میرے نبی دے صحابہ نو پتہ تے یاد رکھا ہے میرے نبی دے صحابی تو ود کے اللہ دا ولی بھی کوئی نہ نے صحابہ تو بڑھ کے ولی ایک ولایت دو قسم دی نے ایک ہے ولایت عامہ ایک ہے ولایت خاصہ ولایت عامہ دساں آپ کو دس ولایت عامہ عید ابو بکر ابن جساس رحمت اللہ علیہ نے اپنی تفسیر وچ لکھا وہ فرمیندن المؤمنون کلہم اولیاء الرحمن اے نو سمجھے کہیں سمجھا دینا جس بندے خلوص دل دے نال پڑھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دا ولی ہے اے اللہ دا دلیل ہے قرآن دی اللہ ولی الذین آمنوا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور ہر کلمہ پڑھنے والا آکھو اللہ دا بات اسی سارے کلمہ پڑھنے ولیاں دی غیبت کریں دیں اللہ دے ولیاں دی غیبت کریں دیں اور من عادلی ولیا فقد آذنته بالحرب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا کوئی مینڈے ولی نال دشمنی رکھیندا اللہ دے پیغمبر دی حدیث مبارکہ ہے جیڑا کوئی مینڈے ولی نال دشمنی رکھیندا ہے فرمایا بات اس نو آکو تیار تھی من اللہ دے نال جنگ کرنے واسطے ہر کلمہ پڑھنے والا اللہ دا اچا آکھو اچا اچا اے اخلاص دے نال خالصا من قلبی اے خالی جمع خرچ والا نہیں کلمہ علامہ اقبال آکھے آئی زبان سے کہہ دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ نہیں اے کلمہ پہ آدھا جڑا اندروں پڑھ دے بات او کلمے علا کی دے تو او کلمہ پڑھن آلہ اللہ دا تے ولی نال دشمنی کرنا اللہ نال دشمنی کرنے کے مترادف اس واسطے فرمایا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا ایک او ولی ہے نا اللہ دے او عبادتاں تے ریاستاں کر کر کے اللہ دا قرب حاصل کریں او ہے ولایت خاصہ ایک ہے ولایت عامہ المومنون کلہم اولیاء الرحمن سارے مومن اللہ دے رحمان دے کیون ولی بن اور میرے بھائی ہر مومن اللہ دا ولی ہے مومن دی غیبت نہ کر مومن دی چغلی نہ کر مومن تے بہتان نہ لا مومن دے عیب نہ ظاہر کر مومن دیاں کمزوریاں ظاہر نہ کر تو مومن نو معاشرے وچ ذلیل کرنا چاہندا میرا رب آکھدا تو اس نو ذلیل کرے سے میں تین ذلیل کر کے رکھ دے وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا نہ غیبت کرے تہاڈا بعض دوسرے بعض دی اَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ تَوَّابٌ رَحِيمٌ اگلی آیت وچ فرمایا یا ایھا الناس خطاب عام ہے یا ایھا الناس اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثَىٰ
انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم. عام خطاب کر کے آکھیا اے بندہ ہن کم کیوں کریندا؟ معاشرے جدو یہ نو ذلیل کرن واسطے اے گلاں کیوں کریندا ہے؟ اس واسطے کریندا ہے اس نو گھمنڈ ہوندا ہے میری قوم فلانی ہے، میں فلانے نسب دا، میں فلانی نسب دا. کسے نو رنگت دا فخر، کسے نو وطن دا فخر، کسے نو زبان دا فخر، کسے نو قوم دا فخر، کسے نو میں سیدہ. ہوندا کہ نہیں؟ کریں دیا سی. اللہ پاک نے فرمایا اے بیماریاں لگیاں اتھوں نے، اے چیزاں فخر کرم دیاں نہیں. اللہ فرمائے دنو اے انسانو، جتنے بنی آدموں، جتنے بنی آدموں، پنجابیوں، پٹھانوں، سندھیوں، بلوچوں، سیدوں، ہاں جی جرات مغلوں، فلانےوں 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 فلانےوں، تساں انہاں چیزاں نو فخر دا ذریعہ بنا گدا. کوئی نہ ساری انسانی برادری ہکو نسل دیے. اے ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی، تساں ساریاں دا سلسلہ نسب بن کے ایک مرد ایک عورت تے ملدا ہے. اس مرد دا نام ہے آدم علیہ السلام، اس عورت دا نام ہے اما حوا علیہ السلام. تہاڈے سارے دی نسل دا مبدا او کھلوتا یا ہکے دی اولاد ہو، ہکے دی اولاد. بھرا ہوئے کہ نہیں؟ وہ انسانی برادری بن گئی، بس فخر علی کیڑی شے رہ گئی. اج اسی فخر کریں دیاں میں آدھا میں فلانے قوم دا جی، کدے صاحب کے لگے پین، کدے لاہ کے لگے پین، کدے جی میں فلاں ہاں جی اکھے اسی سید ہوں. جی واہ، ایک فخر دیاں چیزاں. قریش اپنے آپ نو بڑا سمجھیں دے ہے، اساں فلاں اساں قریشیاں، ہاں جی ساڈے نال دا کوئی نہیں. غزوہ بدر ہویا نا تو مکے والے دو قریشی باہر نکلے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دو انصاری صحابی مقابلے کر متے نا تو وہ اگو پتہ ہے کہ پیا دن اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم ان انصاری کدے من دیتے نے ساڈے مقابل دے بھیجو، اسی قریشیاں سامنے کو قریشی سدھا تھی لے. اللہ دے پیغمبر نے حضرت علی نو بھیجیا رضی اللہ تعالی، انہاں فخر آئی اساں قریشیاں. اللہ پاک نے فرمایا او ایک قبیلے میں فخر واسطے ننے بنائے. اسی آدھے میں لفظ آکھن لگا میں کو دکھ بھی بڑا لگ سی میں نہیں آکھنا چاہیے دیا، لیکن سمجھاون واسطے عرض پہ کریں دا. حقیقتاً میرے ہاتھ قرآن ہے، میں انہوں نے ایک سمجھ کے نہ پیادا اسی کہ فلانا کمی ہوئے آکھ دو کہ نہیں آکھ دو، اے قرآن دے خلاف پہ کریں دو، اس دے خلاف پہ کریں دو. ایسے میں ملوکاں بھائی یہ فلانی قوم دا اللہ یاز باللہ. رب ذوالجلال نے اصول دس دیتا، اور کوئی سید ہوئے قریشی ہوئے کسے قبیلے تے خاندان دا ہوئے، اللہ دے ہاں عزت تے احترام والا کیڑا فرمایا قبائل تا میں بنائیں تہاڈی پہچان واسطے، باقی عزت دا معیار ان اکرمکم عند اللہ اتقاکم. اللہ دے ہاں عزت والا او بے جڑا سب تو بڑا متقی ہے، اللہ کو لو ڈرنے والا، شرک اور کفر کو لو بچن والا، وہ سب تو بڑا عزت والا. فرما ان اللہ علیم خبیر، اللہ تعالی جانن والا بھی ہے تے خبر رکھن والا بھی ہے. اگے وقت قرآن نے ایک اور قوم دا تذکرہ کیتا. انشاءاللہ آئندہ تسا سارے حضرات دے علم وچ ہوسی کہ
مدارس تے تعلیمی سال دا اختتام ہوندا پیا. انشاءاللہ ساڈے ادارے دا بھی اختتامی سال بالکل قریب ہے. انشاءاللہ 6 فروری بروز اتوار، ڈاڈا یاد رکھو 6 فروری بروز اتوار انشاءاللہ صبح 9 بجے تو ظہر تک انشاءاللہ مدرسے دا سالانہ جلسہ منعقد ہو رہا. انشاءاللہ اس وچ حضرت مولانا شیخ الحدیث مولانا امان اللہ صاحب باں بھچنا والے انشاءاللہ مشکات شریف دی آخری حدیث کا درس دے سن. مولانا مفتی محمد عمر صاحب اور وکیل صحابہ حضرت مولانا محمد عطا اللہ بندیالوی صاحب زیدہ مجدو انشاءاللہ بیان فرمیسن. انشاءاللہ بعد اگلے جمعے تے میں یاد کروا دے سن تو ہم اللہ پاک توفیق دیتی تا انشاءاللہ جیندے رہنا. تبل تساں ای ذہن وچ رکھنا کیڑی تاریخ انشاءاللہ.